اللہ دے قرآن چاہے مسلمان یہودیاں تو قرضے لیندے سن، قرضے لیندے سن. مدینے دی بستی دے اندر چترا مال دے اتے قبضہ یہودیاں دا سی. مسلمان قرضے لیندے سن، انہاں نال تعلقات اس طرح دے رکھدے سن، اپنی روزی معاش واسطے انہاں دے نال لین دین رکھدے سن. اللہ نے قرآن ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض. مسلمانوں انہاں نو دوست نہ بنایا جے، یہ آپس وچ ایک دوجے دے بیلی نے. توجہ اے جس لے آیت اتری ہن حضور دی بارگاہ دے اندر منافق بھی آ گئے تے نبی سونے دے عاشق مسلمان صحابہ بھی آ گئے. منافق کہن لگے اسانو انہاں نال تعلق رکھنا پینا، اساں انہاں نال بگاڑ نہیں سکتے. ساڈا روزی معاش دا مسئلہ ہے. نخشا ان تصیبنا دائرہ، سانو ڈر رہے کدرے مصیبتاں تے حالات دی چکی سانو پی نہ چھوڑے. اساں تے انہاں تو قرضے لینے ہیں، امداداں لینے ہیں، اساں انہاں تو نہیں ٹوٹ سکدے. ادھروں اللہ دا حکم سی انہاں نو دوست نہ بناؤ. توجہ ذرا، نبی دے صحابہ اٹھے، منافقاں آکھیا بھوک دا ڈر چھڈ نہیں سکدے. نبی دے صحابہ اٹھے، انہاں آکھیا یا رسول اللہ بھاویں بھوک آوے بھاویں جو حال ہوئے اللہ دا قرآن آ گیا ہے، اساں اپنے مالک دی فرما برداری کران گے. آپ انہاں دی دوستی اج تو بعد ختم انہاں نال. اللہ نے قرآن اتاریا، اللہ نے فرمایا اے جڑے منافق آندے نے اساں امداداں لینے ہاں، قرضے لینے ہاں، ساڈی روزی معاش انہاں نال جڑی ہے. اللہ فرمایا انہاں نوں پتہ کوئی نہیں میں او وقت لے آونا ہے، اے بھوکے مرن گے، انہاں دے دین والے بھی بھوکے مرن گے. تے آ جڑے میرے نبی دے یار اج اعلان کیتی کھڑے نے اساں چھڈ دتی ہر شے، سب تعلق ختم. اللہ فرمایا او وقت لے آواں گا، فتوحات ہون گیاں کافراں دے ملکاں دیاں، خزانے انہاں دے پیراں دے اندر ہون گے. او معلوم ہویا دنیا ویکھ کے، لالچ ویکھ کے، حکم رسول دا چھڈ دینا، کافراں دے نال جڑیا رہنا، ایک کم منافقاں دے یا کالے کتیاں دے جڑے مالک دی فرما برداری پچھان نہیں رکھدے. تے فرما برداری کرنی مالک دی، پچھان مالک دی رکھنی، لالچاں چھڈ دینیاں، مالک راہ وچوں بلاوے کھلوتے پیری واپس آوے، پھر سمجھی حضرت بلال ورگا